کوگے دے کتگے دے کا بربند دے کا غریب دے کا گڈ دے کا شل لے لارا کے پروتے پا انتظار دے پا انتظار کے دسم پروتے کیو شریف النفس شخصیت تے دور کی نہ تشریف روڑے او اگی دم چے اللہ تعالی اگیلا پجبہ کی داس شفا چولے دا چے دم سرا اغه وقت دا غی اثر نی نو بد قسمتے زمندارے چے کم خلق زما دا قوم بیرس کی دے قوم ویلیجز کی دا اگی علاج ہو شو دا اگی با علاج شی او چکم غریب دے چکم دی وچتئی ووٹ والا ور کئی دا گا دا گر چ دا دا ووٹ وخراشی دی کچ کول پغاڑا کی او پکوسو کی گر دی ووٹ خیر وڑی نن دی خیر بارونا زدا تا پوس کو چ تا سو کچ کول من ڈکڑے دے اس دا جواب را کئی چ پایا تبات کی دا کم کم تے غریبانان را غلی دی دا دم دا پارا او پر سڑکوں بند دے پدے پرتی دی نور حکومت تر سنشتا نو دا ہو پکار دے چ سڑے پر اپرے کھے کدی ہوئی چ دد سی کوڑی نو دا غ سی کوڑی اللہ دے اگر چ اللہ تو بر قوت ور کڑے دے تو داغتا سکیورٹی ضرورت نشتا دکہ چ دل تا قوم قوم پر دل دل کے دے نو کر دولت کی تن نہ رکھے وج رہے خیر دے ہم آپ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا دیر دا افسوس اور دا شرم مقام دے چ دا زمو حکومت سنگ اور تو حکومت ہوئے حکومت نشتا زبت قسمت ہے ماں دیر بد قسمت ادار کرم چ ماں دے نجس خلقنا اٹھو نہ ورکڑی دی اٹھو نہ مغخت دی انشاءاللہ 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 چ سنگ ہم خیجولی دی دا سے میں غردوں واخر دا وانا والحمد للہ رب العالمین